मेरी बड़ी खुशकिस्मती कि आज फिर आपकी इसी मस्जिद हाजा के अंदर अल्लाह ताला ने मुझे फिर मौका अता फरमाया और मेरी सबसे बड़ी खुशकिस्मती ये है कि आज पीर तरीकत रहबरे शरीयत किबला गुलबादशाह सरकार नक्शबंदी सजादा नशीन दरबार आलिया सालिक आबाद शरीफ आपकी मौजूदगी में बंदा नचीज को बोलने का और सबक सुनाने का मौका मिल रहा और मैं बेहद ममनून मशकूर इसी मस्जिद हाजा के खतीब मुकर्रर शोला बयां हजरत अल्लामा मौलाना साबिर हाशमी साहब दामत बरकातुम आलिया और मेरे मसलक के जितने मेरे महबूब उलमाए कराम यहाँ तशरीफ फरमाए अल्लाह ताला इनका आना अपनी बारगाह में कबूल फरमाए और मैं बेहद ममनून मशकूर सैयद जवाद शाह साहब मलक नवीद अख्तर साहब का कि इन भाइयों की मोहब्बत और अहले इलाका की मोहब्बत कि इन्होंने फिर इस काबिल समझा। दुआ है मेरा मालिक मुझे आक़ा दो जहां सल्लल्लाहु अलैहि वसल्लम का जिक्र करने की और हजूर की तारीफ मुबारक करने की अल्लाह मुझे तौफीक अता फरमाए और अल्लाह ताला हम सब का खात्मा अलल ईमान पर। और मेरी पिंडी की बड़ी प्यारी शख्सियात तशरीफ फरमा है नकीब महफिल जाफर भाई और इसी तरह आदिल भाई आबद भाई भाई अनीफ कमर बादी साहब बड़े प्यारे हजूर के नाशी पेश करते और नाशी पढ़ते भी हैं बड़े खूबसूरत अंदाज में। अल्लाह ताला हम सब का हामी नासिर हो। तमामी अहबाब मोहब्बत के साथ एक मरतबा दुरूद पाक बावाज़े बुलंद अस्सलातु वस्सलामु अलैका या उच्ची आवाज़ पढ़ गिनो जरा अस्सलातु वस्सलामु अलैका या सैयदी या रसूल अल्लाह الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له
وأشهد أن سيدنا وحبيبنا وطبيبنا وكريمنا وشفيعنا ومرشدنا وهادينا ومولانا ومولانا وملجانا ومأوانا وملجانا ومأوانا وملجانا ومأوانا وملجانا ومأوانا وملجانا ومأوانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. قال الله عز وجل: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله مولانا العظيم. ببركة إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بواذب الصلاة والسلام. درود پاک مشکل تے اے تے سنیا دا شعار ہے، بے شک اے سنیا دا ہتھیار ہے، بے شک سبحان اللہ، بے شک نجمیاں واسطے مار ہے، سبحان اللہ. سمجھو میری گل، تے جن چھ درود پاک پڑھیا نا میں صدقے جان تواڈے تے، نہ باواز بلند ایک دفعہ محبت نال سارے مل کے پڑھنا ہے اور اس یقین نال پڑھنا میرے حضور سن دین. جس شک کے کوئی تھوڑا بہت وہ نہ پڑھے قبر جاسی تو پتہ لگ ویسے، سمجھو نا. ساڈا تے ایمان ہے بھائی، کیوں جی؟ قبلہ حضرت صاحب دا ایمان ہے، آپ دے آبا و جداد دا ایمان ہے، اور اے نعرہ اج دا نہیں، اے نعرہ کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے دور تو، حضور دے دور تو چلے آ رہے ہیں. تے اگر نبی دے غلام ہو تو بابا دے بلند الصلاۃ والسلام علیک یا محبت ناظرہ. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله.
سب نور اس دے نور سب نور اس دے نور اس دا نور حضور آکھو نا سبحان اللہ. اے میں گل نہیں کی میاں محمد بخش عارفے کھڑی رومی کشمیر گالا آ فرمان سب نور اس دے نور سب نور اس دے نور اس دا نور حضور اس نو تخت عرش دا ملیا اس نو تخت عرش دا ملیا موسیٰ نو کوئی تور اس نو تخت عرش دا ملیا اس نو تخت عرش دا ملیا موسیٰ نو کوئی تور اس نو تخت عرش دا ملیا اس نو تخت عرش دا ملیا آ فرماندے نے ہو خبر نہ کاہی اینا وزیرا خبر اینا وزیرا خبر نہ کاہی اینا وزیرا خبر نہ کاہی او خاصا رمزہ پایا اینا وزیرا خبر نہ کاہی اینا وزیرا خبر نہ کائی او خاصا رمزہ پایا اینا وزیرا خبر نہ کائی او قدر پانی دا مچھلی جانے قدر پانی دا مچھلی جانے قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغا بھی قدر نبی دا اللہ جانے قدر نبی دا اللہ جانے قدر نبی دا اللہ جانے یا جانے اصحاب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق چارے حق چارے حق چارے یا علی یا علی زندہ باد زندہ باد آہا میاں صاحب رانا اینڈی کر نقشبندیاں کول پوچھو صحابہ نی قدر کی ہے چاروں سلاسل قربان جاوا اے ساریاں تے ساریاں اے اگو نہراں نے اصل دریا تے سمندر جڑا مدینہ پاک اگو چار صحابہ نو اگو جناب دریا ملے ابو بکر صدیق قربان جاما آپ سرکار نو سارے نقشبندی مل گئے سبحان اللہ آخو نا سبحان اللہ صدقہ جاما مولا علی سرکار آپ جناب ولایت ہیڈ رہے
مولا علی ولایت ہیڈ آ کے پھر بھی خلیل صدیق اکبر دی برابری نہیں کی تھی. بولو یار بولو. میاں صاحب کیا فرمایا؟ آ فرمانے او قدر پانی دا مچھلی جانے, قدر پانی دا مچھلی جانے, یا جانے مرغا بھی قدر نبی دا اللہ جانے, قدر نبی دا اللہ جانے, یا جانے اصحابی قدر نبی دا اللہ جانے, قدر نبی دا اللہ جانے, قدر نبی دا اللہ جانے, او قدر نبی دا ایک جانن, قدر نبی دا ایک جانن, دنیا دار کمینے قدر نبی دا جانن والے, قدر نبی دا جانن والے, سوگ وچ مدینے قدر نبی دا جانن والے, قدر نبی دا جانن والے, قدر نبی دا جانن والے, سوگ وچ مدینے قدر نبی دا جانن والے. میرے عزیز دوستو, قرآن پاک دی آیات مبارکہ پڑھیاں, سورہ فتح, انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. آ گیا تواڈے کول میرا رسول خوشخبریاں سنان والا, ڈر سنان والا. انا ارسلناک شاہدا ومبشرا, گواہ بن کے آ گیا, ومبشرا ونذیرا, ڈر سنان والا, خوشخبریاں سنان والا. ایک گل کا خیال کرو, لتؤمنو باللہ ورسولہ, جس نے اللہ اور رسول تے صدقے دل ایمان لیا. آج کل بڑے ٹھیکیدار ہیں, ہم جی اللہ پر ایمان لے آئے. اللہ کہنا انج نہیں, انج نہیں گل بڑھنی جب تک میرے محبوب دا دامن نہیں پکڑے. آدھر اللہ دا قرآن پڑھ لگا غور نال سنی. اللہ دا قرآن بولے, انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروا, میرے محبوب دی عزت کرنا, وتعزروا وتوقروا, میرے محبوب دی توقیر کرنا, میرے محبوب دی عزت کرنا. آبیلیا تینوں دسا عزت کس طرح کیتی جاندی ہے, انسان تے انسان ہے, میرے محبوب دی عزت تے پتھر بھی کر دے پے نے. ڈیم نیڑے وی ٹھنڈیاں ہواں ماں میاں پیاں, لیکن جدوں حضور دا ذکر چھڑ جاوے نا تے پھر ٹھنڈیاں ہواں کچھ نہیں اثر کردیاں. او اگر اثر کردیاں ہوندیاں تے بابا فائدہ باد وچ بیٹھ کے نعرہ نہ لاتا, نہ اونے بارش ویکھی, نہ اونے ٹھنڈ ویکھی. اللہ, انہیں ایک ہی گل کی تھی, انہیں جانا, انہیں مانا, رکھا غار سے کام. للہ الحمد میں دنیا سے مسلمان. آبیلی آدھر تیرو اللہ دے محبوب دی شان سنا لگا, عزت کس طرح کرنی ہے, عزت کس طرح کرنی ہے. مولا علی شیر خدا, من کنت مولا فعلی المولا. مولا علی, مولا علی, مولا, مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ,
اللہ دے محبوب دے نال سفر تے روانہ نے میں قربان جاواں اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے بار بار ویکھیا مولا علی نو کدے مولا علی دائیں ویکھدے نے بائیں ویکھدے نے کدے آسماناں وال ویکھدے نے حضور علیہ الصلوۃ والسلام پوچھ بیٹھے کی گل ہے علی کیوں دائیں بائیں پہ ویکھدے ہو کی گل خیر تے انا عرض کیتی حضور تہاڈے تے کوئی درود پڑھدا پیا ہے لیکن درود پڑھن والا نظر نہیں آندا پیا اللہ دے محبوب نے فرمایا انظر الی الجبل میرے علی ذرا پہاڑ ول ویکھ تے صحیح نا جدو مولا علی نے پہاڑ ول ویکھیا نکا جا پتھر اتکدا پیا ہے محبوب تے درود و سلام پیا پڑھدا اتنا بڑا پہاڑ ہے اس پہاڑ دے اندر نکا جا پتھر درود پڑھدا پیا ہے جڑا محبوب پہاڑا وچوں پتھر نو پہچان سکدا ہے او محبوب اپنے غلاماں نو وی پہچان سکدا یا رسول اللہ حق چار یار یا علی یا غوث اعظم محبوب دی شان پتھر سمجھ گئے میرے محبوب دی عظمت نو پتھراں نے سلام کیتا حضور دی ذات تے برا ال برا ہے اللہ دے محبوب دی ذات تے بڑی برا ال برا ہے میں آ سناواں تینوں حضور دے ابا جان دی شان حضرت سیدنا عبداللہ پاک رضی اللہ تعالی عنہ آپ سرکار جدو جنگل جاندے سن آپ نو درخت وی سلام کردے سن پتھر وی سلام کردے سن آپ دے ابا جی نو سلام کر دے کون سلام پہ کر دے پتھر پہ سلام کر دے حتیٰ کہ درخت بھی حضور دے ابا جان نو سلام کر دے نے اگر قربان جاوا اگر ابا جی دی اگر شان ہے کہ انہاں دے چشانی تے نور چمک رہا ہے اس نور نو ویکھ کے آپ دے ابا جی دی عزت کیتی جا رہی ہے تے دسو جدو نور والا خود آوے گا پتھر تے پتھر نے ہر چیز حضور تے سلام کرنا شروع کر دیندی درخت بھی حضور دی عزت کر دین آدن بیلی حدیث مبارکہ سنان لگا وا ذرا غور نال سنی کہ رابی حضور دی بارگاہ چادر ہو گیا عرض کیتی حضور میں اپنے ایمان نو تقویت دینا چاہندا وا مزید اپنا ایمان مضبوط کرنا چاہندا وا حضور نے پوچھیا کی گل ہے کی چاہندا ہے عرض کیتی حضور اگر آپ اس درخت اتنے نہ خوشہ لٹکے آئے کھجور دا خوشہ لٹکے آئے انہوں کیوں تو لے کل آ جاوے حضور فرمایا میں نے جاوا کا تو جا کے انہوں کیا کہ تنہوں اللہ دے نبی بلا رہے لے اللہ دے نبی کون بلا رہے ہیں جی اللہ دے نبی بلا رہے ہیں او صحابی جا کے کہنن او بڑے حیران بھی ہوئے اے کس طرح ہو سکدا ہے لیکن ایمان مضبوط کرنا ہے نا انہاں نے عرض کیتی اے خوشے جا تینوں اللہ دے حبیب بلا رہے نے جیسے ہی اس خوشے نے گل سنی او حرکت دے اندر آ گیا ہے کوئی ہوا نہیں چلی کوئی طوفان نہیں آیا کوئی آندھی نہیں آئی او خوشہ حرکت دے اندر آ گیا ہے کدے دائیں ہوندا کدے بائیں ہوندا ہے اور درخت دے نال تلے اتر آیا ٹہنی دے نال ٹٹ کے تلے آیا اور سیدھا حضور دی بارگاہ چا کے کی کہندا ہے السلام علیک یا رسول اللہ حضور آپ تے میرا سلام اللہ دے محبوب دے نال گفت و شنید شروع ہو گئی او خوشا حضور نال گلاں کردا پیا ہے
ਹਜ਼ੂਰ ਉਹਦੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਪਾਇਲ ਉਹ ਇਰਾਬੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਵੇਖੀ ਜਾ ਰਿਹਾ ਵਾਂ ਕਦੇ ਖੁਸ਼ ਨੂੰ ਵੇਖਦਾ ਕਦੇ ਮੈਂ ਹਜ਼ੂਰ ਵੱਲ ਵੇਖਦਾ ਵਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਮਹਬੂਬ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰੀ ਜਾ ਰਹੇ ਨੇ ਖੁਸ਼ਾ ਵੀ ਗੱਲਾਂ ਕਰੀ ਜਾ ਰਿਹਾ ਫਿਰ ਮੇਰਾ ਦਿਲ ਕਹਿੰਦਾ ਕਿਉਂ ਨਾ ਆਖਾਂ ਐਵੇਂ ਰਲ ਦੇਣ ਲੋਕੀ ہم جیسے وہ ایک نے لکھا میرے بزرگ فرمانے کہنے پتر وہ تقویہ تو لیمان ہی وہ تکا تو لیمان وہ تکا تو لیمان ہے وہ ایمان ہی تکا دے وہ کہنے ہیں اگر رب چاہے تو کروڑا محمد بنا سکتا ہے میں کہا رب نے کیڑی ضرورت پائی رب نے ایک ہی گل کہی ماں کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبی یہ قرآن جب اتنس کر دیا ہو کہ رب نے کہا میں محمد اور بناوا گا رب نے کہا محمد ہی کی ہے قلم توڑ دیتی گئی زندہ پھر میں کیوں نہ کہا لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ آئے آئے شاکر کی کہندہ ہے اے میرا لدن لوکی تیرے نال سونے تینو رب نے بنایا بے مثال سونے تو ساجے بلاؤ بلاؤ آقا رکھ ٹوری پاندے لے مٹھیاں چھ روڑے بھی درود پڑھ لیندے لے ساجے بلاؤ آقا ساجے بلاؤ آقا رکھ ٹوری پاندے لے مٹھیاں چھ روڑے بھی درود پڑھ لیندے لے تر گین گین دسا تر گین گین دسا کی کمال سونے تینو رب نے بنایا بے مثال سونے گین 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 دسا کی کمال سونے تینو رب نے بنایا بے مثال سونے حضور دی بارگاہ کو عرابی عرض کر دیں یا رسول اللہ انہیں نے گلہ کر دے رہو گے یا کوئی سانو ہی موقع آئے آئے سرکار کوئی سانو ہی موقع حضور دی بارگاہ چرد کر دیں حضور خوش ہے نو کیوں واپس ٹھر جائے اسی جگہ تے جا کے لگ جائے اے ہو نہیں سکتا حضور فرمان بلان والا میں ہوں شدی کی جرت ہے کہ نہ مننے کیونکہ زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے قربان جاوا قربان جاوا صدقے جاوا آب ایلیا ذرا گورنر سوڑی حضور نے فرمایا جا جتھو آئے ہیں اتھے جا کے ٹر جا وہ خوشا ٹرنا شروع ہو گیا ٹردا درخت دیتے چڑھیا اسی ٹانی دے نال جڑیا جس ٹانی نال وہ جدا ہویا